شروع اللہ کے بابرکت نام سے جو بہت بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ آج دی ویڈیو دے وچ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے پیارے نبی دے جنم دن دے خوشی تے منایا گیا جناب جشن دیاں کچھ چند ایک جھلکیاں تن دکھائیاں ویسے جناب 1400 سال جناب پہلے ساڈے نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے تشریف لے آئے۔ آپ اور دی عمر 63 سال آئی۔ 63 سالوں تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو پردہ فرما گئے۔ اس دن تو لے کے آج دن تک جناب مسلمان اس دن دا انتہائی عقیدت انتہائی ادب و احترام دے نال جناب ہر مسلمان دنیا دے ہر کونے تے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہر سال جنم دن جناب بڑے خوشی بڑے جناب جشن نال مناندے۔ اے جناب ایک ساڈا سرگودے دے وچ چھوٹا جہا پنڈ ہے مٹھلک ناں اس دا ہے۔ اس دے وچ جناب اے دن منایا جا رہا، باقی اپنے اپنے طریقے نال ہر گاؤں دے وچ ہر شہر دے وچ جناب اے جنم دن لوگ مناندے۔ ساڈے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جتنی بھی تعریف کیتی جائے اتنی ہی کم ہے۔ کئی دفعہ جناب کافراں اللہ تعالیٰ دی طاقت دتی ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کئی دفعہ جناب انہاں آزمایا، لیکن انہاں دی سوچ تو ود انہاں طاقت نظر آئی اور کلمہ پڑھ کے مسلمان ہو۔ ساڈے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بے شمار معجزات ہیں۔ ایک معجزات دی اسی جناب تھوڑے نال ذکر کرسائیں۔ ایک دفعہ جناب کافراں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال گل کیتی، بس سونیا اگر تسی چاند دے 2 ٹکڑے کر دیو تے اسی جناب تھوڑے ایمان لے آواں گے، اسی تھوڑا کلمہ پڑھ لواں گے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب انگلی دا اشارہ کیتا، چاند دے 2 ٹکڑے ہو گئے۔ کافراں جناب یہ گل کیتی بے ساڑیاں اکھاں بن رہے ہیں، جادوگر ہیں بہت بڑے، لہذا دوسرے لوگوں دے وچوں پوچھا جائے۔ دوسرے گاؤں دے وچوں جناب پوچھیا فلاں ٹائم تسا چند 2 ٹکڑے ہوندا ڈٹھا، تے دوسرے جناب گاؤں والے شہادت دیتی پا واقعہ جناب اساں چند 2 ٹکڑے فلاں ٹائم ہوندے ڈٹھے ہیں۔ آج دور دے وچ بھی جناب اس گل دے اتے ریسرچ ہوئی، سائنسداناں جناب اس گل دی ریسرچ کیتی کیا یہ گل سچی وچ چند واقعہ 2 ٹکڑے ہویا، تے جناب سائنسداناں دی ریسرچ دے وچ بھی اے جناب گل آئی کہ واقعہ ہی چند جڑے ہویا، اس دے 2 ٹکڑے کسی وقت ہویا بعد وچ اے 2 ٹکڑے جڑے ہیں۔ اگلی ویڈیو تک اجازت چاہنے ہاں۔ پاکستان زندہ باد۔